تعالیٰ اپنی رحمت دے نال کھولی رکھ دینے جنت دے 8 دروازے انہاں نوں بند نہیں کیتا جاندا اگے سننا تہاڈے مطلب دی گل ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَنَادَى مُنَادٍ يَا بَاغِيَ الْخَيْرِ اقبل نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان المبارک دی ہر رات دے اندر آسماناں تو اللہ تعالیٰ کچھ فرشتیاں دی ڈیوٹی لگاندے نے وہ آواز لگاندے نے دنیا کائنات دے لوگاں نوں وَنَادَى مُنَادٍ يَا بَاغِيَ الْخَيْرِ اقبل او امت محمدیہ دے لوگو او سنو کائنات والے ہو رمضان المبارک دا مہینہ آ گیا زیادہ تو زیادہ نیکیاں کر لو روزے رکھ کے اپنے اللہ کو جنت لے لو روزے رکھ کے اپنے اللہ کو اجر عظیم لے لو اے اللہ تعالیٰ رات دے پچھلے پیر آسمانہ تو آوازاں لگاندے نے اللہ دے نوری فرشتے لگاندے نے حضرات محترم اے او مہینہ نیکی اندر بڑھن والا مہینہ زیادہ تو زیادہ نیکیاں کرنے والا مہینہ اے نیکیاں دا موسم بہار ہے اے او مہینہ جن دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم باقی مہینیاں دی بنسبت رمضان اندر زیادہ تو زیادہ عبادت کرتے ہیں کیونکہ اس مہینے اندر اللہ تعالیٰ جہنم دے 7 دروازے بند کر دیندے نے تے جنت دے 8 دروازے کھول دیندے نے بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم الصوم جنة سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللہ دا بن کے سونا رمضان آ گیا ہے کر لو تیاری لوگو رمضان آ گیا ہے اللہ دا بن کے سونا رمضان آ گیا ہے کر لو تیاری لوگو رمضان آ گیا ہے عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو عقیدے نو ٹھیک کر لو دامن توحید پھڑ لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو بخشش دا لے کے وعدہ غفران آ گیا ہے کر لو تیاری لوگو رمضان آ گیا ہے اللہ دا بن کے سونا رمضان آ گیا ہے کر لو تیاری لوگو رمضان آ گیا ہے اللہ تعالیٰ دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑھائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسے خاص ہے
درود و سلام آقا کائنات پیغمبر بے مثال ساری کائنات دے سردار میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے زی وقار سامعین سامعات حضرات، اللہ تعالیٰ دا بڑا احسان عظیم ہے کہ جس مال کے حقیقی نے سنو انسان بنایا ہے اور مسلمان بنایا ہے، اور اللہ تعالیٰ دا سڈے خاص فضل اور کرم ہے کہ اللہ تعالیٰ نے سنو رمضان المبارک دا پہلا جمعہ ان دی نماز ادا کرنے واسطے نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دے مطابق اپنے اس پیارے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی۔ میں طالب علم دی دعا ہے کہ اللہ تعالیٰ میرے سمیت سارے ساریاں دا ایک تشریف لے کے آنا اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے۔ سامعین حضرات، اللہ تعالیٰ دا کروڑوں بار شکر ہے کہ اللہ تعالیٰ نے سانو رمضان المبارک دیاں زندگی دے اندر ایک باری پھر دوبارہ ببرکت گھڑیاں عطا فرمائیاں نے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو اے جو موسم بہار ہے، نیکیاں دا موسم بہار ہے، انہوں زیادہ تو زیادہ لٹن دی توفیق عطا فرمائے۔ ذی وقار عربی دے اندر شہر مہینے نو کیا جاندہ ہے، اور رمضان رمض دے اندروں ہے۔ ان دا معنی علماء اکرام نے کیتا ہے کہ سخت مشقت والی گرمی، اور عربی دے اندر روزے نو کیا جاندہ ہے صوم، سواد واو میم، جن دا معنی ہے رک جانا، ٹھہر جانا، باز آ جانا۔ اور علماء اکرام نے ان دی اصطلاحی تعریفات شرعی تعریفیں انہاں دیاں کیتیاں نے کہ رمضان دا معنی ہے سخت گرمی، یعنی کہ اللہ تعالیٰ اپنے انہاں نیک اور مومن مسلمان بندیاں نو پہچاننا چاہتے ہیں، جاننا چاہتے ہیں کہ کیڑے کیڑے بندے میرے نال پکے نے، کیڑے کیڑے بندے ایمان والے نے، اور کیڑے کیڑے بندے نے جڑے غیر ایمان والے نے، جنہاں دے ایمان کچے نے۔ اور روزے دا معنی ہے وے شرعی روزے دی تعریف ہے وے کہ اللہ اور ان دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہ جنہ کماں تو منع کیتا ہے، حکم فرمایا بعد رہن دا، ٹھہرن دا، انہاں کماں نو نہ کرنا، اور جنہ جنہ کماں دا اللہ اور ان دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم دیتا ہے، ارشاد فرمایا ہے، ان دے مطابق عمل کرنا انہوں روزہ کیا جاتا ہے۔ صحیح بخاری اندر حدیث پاک ہے، میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کردیاں نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک اندر ہجرت کر کے گئے 2 ہجری دے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہجرت کیتے ہیں دوسرا سال سی، جدن نبی پاک صلی اللہ علیہ وسلم نویں مدینہ پاک اندر گئے نا، ہجرت مکہ تو مدینہ پاک اندر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھا کہ جڑے مدینہ دے یہودی نے وہ عاشورہ دا بڑا پابندی نہ روزہ رکھ دے نے، 10 محرم الحرام دا بڑی پابندی نہ روزہ رکھ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہوں نے سارا معاملہ دیکھا اور پوچھا کہ اے مدینہ دے یہودیو، تسی یہ دسو کہ تسی عاشورہ دا 10 محرم الحرام دا روزہ کیوں رکھ دے ہو، ان دی وجہ کی ہے؟ انہوں نے کہا کہ اس دن دے اندر اللہ تعالیٰ نے ساڈے نبی سیدنا حضرت موسیٰ پیغمبر علیہ السلام فرعون تو تے فرعون دیاں فوجاں تو نجات عطا فرمائی، اسی تاں 10 محرم الحرام دا روزہ رکھنے۔ صحیح بخاری حدیث پاک دے الفاظ نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے مدینہ دے یہودیو، میرا تعلق
تواڈے نال زیادہ گہرا ہے سیدنا موسیٰ پیغمبر نال، میرا رشتہ تواڈے نال زیادہ افضل ہے سیدنا موسیٰ پیغمبر نال، تے میں آئندہ تو سال میں 10 محرم دا بھی روزہ رکھاں گا اور نال تواڈی مخالفت دے اندر 9 محرم دا بھی روزہ رکھاں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوپر اللہ تعالیٰ نے ہجرت دے دوسرے سال 2 ہجری دے اندر اس آیت کریمہ دا نزول فرمایا، یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم، دے اندر حکم فرض کر دیتا، واجب قرار دے دیتا۔ 9 اور 10 محرم الحرام دے دونوں روزے نفلی ہو گئے اور رمضان المبارک دے روزے مسلمانہ دے اتے فرضی ہو گئے۔ اے میں تو ماڑا یا ذرا روزے دے متعلق کچھ احکام بیان کیتے نے، مسئلے دسے نے کہ روزہ کیویں فرض ہویا، کدن فرض ہویا۔ آؤ ذرا میں طالب علم نے چند منٹاں دے اندر تواڈے سامنے روزے دے اجر دے متعلق تواڈے سامنے بیان کرنا ہے کہ جو رمضان المبارک دیاں گھڑیاں بیت رہیاں نے، جا رہیاں نے، اے رمضان دیاں عظمتاں کی نے اور برکتاں کی نے، اے میں تواڈے سامنے بیان کرنا ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ میں طالب علم نو حق بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ سن سنا کے میرے سمیت سانو ساریاں نو ان دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پاک اس بات دا اعلان فرما رہے ہیں۔ فرمایا اللہ کریم نے سورہ البقرہ اندر دوسرے پارے اندر فرمایا، شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ کریم فرماندے نے سنو کائنات دے لوگو، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ پاک اندر نبی پاک علیہ السلام نے اپنے جنتی شہزادے، نبی پاک نے اپنے سارے جنتی صحابہ نو اکٹھا فرمایا، جمع کیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، قد اذلکم شہر عظیم۔ نبی پاک نے فرمایا، اے میرے پیارے صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین، ان قریب تواڈے اتے رمضان المبارک آن والا شہر عظیم، جڑا بڑا بڑا مہینہ عظمت دے لحاظ نال، بڑی شان دے لحاظ نال اللہ تعالیٰ نے 12 مہینے بنائے نے اسلامی سال دے 12 ماہ بنائے نے۔ حضرات محترم انہا 12 مہینیاں دے اندروں اللہ تعالیٰ نے رمضان المبارک دیاں الگ شانہ بیان کیتیاں نے، رمضان المبارک دے الگ فضائل بیان کیتے نے۔ نبی پاک علیہ السلام نے اس رمضان المبارک دے متعلق فرمایا، شہر عظیم۔ اے میرے پیارے صحابہ، رمضان دا مہینہ بڑیاں شانہ والا ہے، رمضان دا مہینہ بڑیاں برکتاں تے عظمتاں والا ہے۔ بھائی جان کیوں نہ عظیم ہوئے ماہ رمضان، اللہ تعالیٰ نے اسلامی 12 مہینے بنائے نے، اسلامی سال دے 12 مہینے بنائے نے۔ کھولو قرآن پاک دے 30 سپارے کھولو، اللہ تعالیٰ نے کسے مہینے دا نام لے کے ذکر نہیں فرمایا، اللہ تعالیٰ نے وحد رمضان المبارک دا نام لے کے
کے اپنے قرآن پاک اندر ذکر فرمایا ہے۔ اے رمضان المبارک دی پہلی عظمت ہے۔ حضرات محترم اگے چلیے، اللہ تعالیٰ نے قرآن پاک نو رمضان المبارک دے مہینے اندر لیلۃ القدر دی رات اندر اتاریا ہے۔ حضرات دی وقار کلا قرآن پاک رمضان اندر نازل نہیں ہویا، بلکہ تورات آئیے قرآن پاک اندر نازل ہوئیے، انجیل آئیے رمضان المبارک اندر نازل ہوئیے۔ تورات تے زبور تے انجیل تینے کتاباں، قرآن پاک بھی رمضان المبارک دے اندر چارے کتاباں نازل ہوئی ہیں۔ حضرات محترم صحف ابراہیم نازل ہوئے نے آسمانہ تو، رمضان اندر نازل ہوئے نے، الواح موسیٰ آئے نے تے رمضان المبارک اندر نازل ہوئے نے۔ محدثین دی تعداد دے مطابق اللہ تعالیٰ نے آسمان تو 313 تقریباً کم و پیش کتاباں دا نزول فرمایا ہے تے رمضان المبارک دے اندر فرمایا ہے۔ ایک کوئی تھوڑی فضیلت رمضان المبارک دی۔ حضرات محترم تیسری فضیلت تے غور کرنا، سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام، اللہ تعالیٰ نے انہاں دی ڈیوٹی لگائی ہے انبیاء دی طرف وحی کرنا، اللہ دا پیغام پہنچانا، اللہ دے پیغمبران دی طرف، اللہ دے نبیان دی طرف، اللہ دے رسولاں دی طرف۔ حضرات محترم نبی چلے گئے، ہن حضرت جبرائیل امین دا، حضرت جبرائیل علیہ السلام دا زمین تے آنا ختم ہو گیا ہے، ہن زمین تے نہیں آندے کیونکہ انبیاء نہیں رہے، انبیاء سارے وفات پا گئے، اللہ کو چلے گئے، لہذا حضرت جبرائیل امین ہن نہیں آندے، انہاں دا آنا ختم ہو گیا۔ نبی پاک علیہ السلام دی حدیث گواہ ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا، اور سنو کائنات دے لوگو، رمضان المبارک دی ہر رات دے اندر فرشتیاں دا سردار سیدنا حضرت جبرائیل امین اللہ دے آسماناں تو زمین تے آندے نے، نوری فرشتے بھی انہاں دے نال ہوندے نے۔ تواڈے ذہناں تے دلاں اندر یہ سوال اٹھدا ہونا ہے، اللہ دے نبی ہے نہیں تے جبرائیل علیہ السلام زمین تے کی لین آندے نے؟ حضرات محترم جواب وے نبی پاک علیہ السلام دی حدیث پاک دے مطابق جدن اللہ دے نبی سن، جدن اللہ دے رسول سن، جدن اللہ دے پیغمبر سن، حضرت جبرائیل امین اللہ دی طرفوں پیغام لے کے آندے سن۔ ہن رمضان آندا ہے تے اللہ دی طرفوں حضرت جبرائیل امین اللہ دے نیک بندیاں نوں سلام دین واسطے آندے نے۔ حضرات محترم رمضان اندر اللہ تعالیٰ اپنے نوری فرشتیاں دے سردار سیدنا حضرت جبرائیل علیہ السلام نو سلام بھیجتے کر دینے کہ میرے مومنہ بندیاں واسطے سلام لے کے جاؤ۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر سورہ القدر اندر 23 پارے اندر فرمایا، 30 پارے اندر فرمایا، تنزل والروح فیہا بِإِذْنِ رَبِّهِم مِّن كُلِّ أَمْرٍ سلام۔ حضرات محترم رمضان دی تیسری فضیلت ہے کہ اللہ دے نوری فرشتے رمضان دی ہر رات دے اندر آسمانہ تو زمین دی طرف نازل ہوندے نے۔ ایک کتنیاں اس مہینے دیاں عظمتاں نے، ماہ رمضان دیاں کتنیاں فضیلتاں نے، کتنیاں عظمتاں نے۔ حضرات محترم جے سمجھ نہیں آئی حدیث پاک دے غور کرنا، شیخ البانی رحمت اللہ علیہ نے اس حدیث پاک نو صحیح کیا ہے اور اپنی کتاب الصحیحہ اندر سلسلہ صحیحہ اندر لے کے آئے نے۔ حضرت شیخ البانی رحمت اللہ علیہ فرماندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنیا جے رمضان دی عظمت، نبی پاک نے فرمایا، ان اللہ و ملائکتہ یصلون علی المتسحرین۔ حضرات محترم تسی ان دی مثل قرآن پاک دی آیت بھی سن رکھی ہوئے گی، ان
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، لیکن میرے پیغمبر نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی المتسحرین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سنو کائنات دے لوگو، جدن اللہ دی زمین دے اوپر رمضان المبارک دے مہینے اندر اللہ دے نیک بندے تے اللہ دیاں نیک بندیاں بڑھے بڑھے باپے تے نوجوان بچے اللہ دی زمین دے اتے رہ کے سیریاں کر دے ہوندے نے، ان اللہ و ملائکتہ تے اللہ تعالیٰ تے ہوندے فرشتے آسمانہ تے بیٹھ کے انہاں تے رحمتاں دا نزول پہ کر دینے۔ حضرات محترم رمضان المبارک دی چوتھی فضیلت وے جڑے لوگ رمضان المبارک دی استقبال واسطے رمضان المبارک دیاں سیریاں کردے نے، رمضان المبارک دیاں افطاریاں کردے نے، اللہ تے اندے فرشتے انہاں بندیاں دے اوپر انہاں روزے داراں دے اوپر اپنیاں رحمتاں نازل کردے نے، اپنیاں برکتاں نازل کردے نے۔ حضرات محترم کوئی تھوڑی فضیلت ہے رمضان المبارک دیاں کنیاں عظمتاں نے، حدیث پاک دے غور کرنا، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن پاک اس بات دا اعلان فرما رہے ہیں، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ حضرات محترم رمضان المبارک دی پنجمی فضیلت دے وے اللہ تعالیٰ نے اس مہینے دے اندر اپنی پقیدہ قرآن پاک دا نزول کیتا ہے۔ اے او بابرکت مہینہ ہے جس مہینے دے اندر لیلۃ القدر والی رات آندی ہے، اے او بابرکت مہینہ ہے جس مہینے دے اندر اللہ تعالیٰ نے اپنی کلام پاک دا نزول فرمایا ہے۔ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ آیا دنیا تے ماہ رمضان، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ ویکھو کڈا اے مہینہ عالی شان ہے، ویکھو کڈا اے مہینہ لاجواب ہے، نیکی ایک کرو لاکھ دا ثواب ہے، نیکی ایک کرو لاکھ دا ثواب ہے۔ ویکھو کڈا اے مہینہ عالی شان رب نو مناون واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے۔ حضرات محترم توجہ کرنا، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پاک اس بات دا اعلان فرما رہے ہیں، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ حضرات محترم حدیث پاک دے غور کرنا، نبی پاک علیہ السلام نے رمضان المبارک دی پہلی صفت بیان کی تھی، فرمایا شہر عظیم، اے مہینہ بڑی شان والا ہے، اے بڑی عظمت والا ہے۔ صحیح بخاری دی حدیث پاک دے الفاظ نے نبی پاک نے فرمایا، دوسرے مقام تے فرمایا شہر مبارکن، شہر مبارکن۔ نبی پاک نے فرمایا اے میرے پیارے صحابہ سنو امت محمدیہ دے لوگو، اے رمضان المبارک بڑیاں برکتاں والا مہینہ، عظمتاں سنیاں نے نا، ہن
बरकतां ते गौर करना। हदीस पाक सही बुखारी अंदर सैयदना हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इज़ा कानत अव्वलु लैलतिन, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इज़ा कानत अव्वलु लैलतिन मिन रमज़ान। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु हदीस पाक दे रावी ने बयान करते ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिस रमज़ान मुबारक दी पहली रात होंदी है, फरमाया सुफ़िदति शयातीन, अल्लाह ताला सारे शैतानां नू बंद कर देंदे ने, कैद कर देंदे ने, जंजीरां दे अंदर ते संगलां दे अंदर अल्लाह ताला कैद कर देंदे ने। व मारादतुल जिन्न, जिन्ने नाफरमान जिन ने, जिन्ने सरकस जिन ने, अल्लाह उन्हां नू भी कैद कर देंदे ने। फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने रमज़ान मुबारक दी बरकत बयान की है। सुनिया जी हदीस पाक, नबी पाक ने फरमाया व हुल्लिकत अबवाबुन्नार, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जब रमज़ान मुबारक दी पहली रात होंदी है, अल्लाह ताला जहन्नम दे सत्ते दरवाजे बंद कर देंदे ने, अल्लाह ताला जहन्नम दे सत्ते दरवाजे बंद कर देंदे ने। फलम युफ्तह मिनहा बाबुन, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया पूरा महीना जहन्नम दे सत्ते दरवाजे खोले नहीं जाते। फिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वफुतिहत अबवाबुल जन्ना, अल्लाह ताला जहन्नम दे सत्ते दरवाजे बंद कर देंदे ने। व युफ्ताहु मिनहा बाबुन वफुतिहत अबवाबुल जन्नत, अल्लाह ताला जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। हज़रात मोहतरम, ये छठी फजीलत छठी बरकत रमज़ान मुबारक दी, अल्लाह ताला जहन्नम दे सत्ते दरवाजे नू रमज़ान दी पहली रात अंदर ताले ला देंदे ने, शैतानां नू ते जिन्नां नू कैद कर देंदे ने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जहन्नम दे पूरे महीने दरवाजे नहीं खुलदे। फिर नबी पाक ने फरमाया फलम युगलकु मिनहा बाबुन, अल्लाह ताला रमज़ान मुबारक दी अजमत बयान करदे होया जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। पूरा महीना जन्नत दे 8 दरवाजे खुले रहंदे ने। फलम युफ्तह मिनहा बाबुन, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह ताला अपनी रहमत दे नाल खोली रखदे ने जन्नत दे 8 दरवाजे, इन्हां नू बंद नहीं कीता जांदा। अगे सुनना तुहाडे मतलब दी गल है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया व नादा मुनादिन या बागियल खैरी अकबिल, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रमज़ान मुबारक दी हर रात दे अंदर आसमाना तो अल्लाह ताला कुछ फरिश्तियां दी ड्यूटी लगांदे ने, वो आवाज़ लगांदे ने दुनिया कायनात दे लोगां नू व नादा मुनादिन या बागियल खैरी अकबिल, ओ उम्मत मुहम्मदिया दे लोगो ओ सुनो कायनात वाले हो, रमज़ान मुबारक दा महीना आ गया, ज़्यादा तो ज़्यादा नेकियां कर लो, रोदे रख के अपने अल्लाह कोलों जन्नत ले लो, रोदे रख के अपने अल्लाह कोलों अजरे अजीम ले लो। ये अल्लाह ताला रात दे पिछले पैर आसमाना तो आवाज़ां लगांदे ने, अल्लाह दे नूरी फरिश्ते लगांदे ने। हज़रात मोहतरम, ये ओ महीना नेकी अंदर बढ़न वाला महीना, ज़्यादा तो ज़्यादा नेकियां करने वाला महीना, ये नेकियां दा मौसम बहार है। ये ओ महीना जिंदे अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम बाकी महीनों की बनिस्बत रमज़ान अंदर ज़्यादा तो ज़्यादा इबादत करते हैं, क्योंकि इस महीने अंदर अल्लाह ताला जहन्नम दे 7 दरवाजे बंद कर देंदे ने ते जन्नत दे 8 दरवाजे खोल देंदे ने। हज़रात मोहतरम, फिर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया रमज़ान दी हर रात दे अंदर आसमाना तो आवाज़ां लगदियां ने वया बागी शर्री अकसिर, ओ 11 महीने ज़िना करने वाले अल्लाह दियां नाफरमानियां करने वाले हुण ते रमज़ान आ गया ही, हुण गुनाह छड्ड के अल्लाह दे घर अंदर आ जा, हुण गुनाह छड्ड दे, अल्लाह दे हां नेकियां
دنیا کمال ہے تے جنت الفردوس حاصل کر لے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 8ویں فضیلت بیان کی تھی رمضان دی. فرمایا وَلِلَّهِ اتقاء من النار. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالی رمضان دی ہر رات دے اندر لوگاں نو جہنم تو آزاد کر دیندے نے. حضرات محترم رمضان دیاں عظمتاں اے رمضان دیاں برکتاں اللہ تعالی رمضان دی ہر رات دے اندر لوگاں نو جہنم تو آزاد کر دے نے. حضرات محترم رمضان دیاں بڑیاں اعلیٰ برکتاں نے بڑیاں شاناں نے. اے او مہینہ جس مہینے اندر اللہ تعالی نے مومن لوگاں واسطے اپنے نیک بندیاں واسطے مسلماناں واسطے موسم بہار لے کے آندا ہے. اے نیکیاں دا موسم بہار ہے. حضرات محترم توجہ کرنا اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر فرمایا انزل فیہ القرآن. یہ بابرکت مہینہ ہے جس مہینے اندر رمضان المبارک اندر اس مہینے اندر اللہ تعالیٰ دا قرآن پاک دا نزول ہویا ہے. حضرات محترم میں پڑھیا سیرت دیاں کتاباں اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جڑے صحابہ سن تین دلان دے اندر ایک دن اندر 10 پارے دوسرے دن اندر 10 پارے تیسرے دن اندر 10 پارے تین دنان دے اندر قرآن پاک پڑھ لیندے قرآن پاک ختم کر دیندے. حضرات محترم سانوں یہ جذبہ رکھنا چاہیے ہے سانوں یہ شوق دوبارہ کرنا چاہیے ہے. اسمی رمضان المبارک دے اندر قرآن پاک اندر زیادہ تو زیادہ مگن ہو جائیے. نماز تراویح دا اہتمام کیجئے قرآن پاک دی تلاوت کیجئے. اے رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے. فرمایا ہدی للناس رمضان بھی لوگاں واسطے ہدایت ہے تے قرآن پاک بھی لوگاں واسطے ہدایت ہے. کیویں ہدایت ہے؟ میں بڑیاں لوگاں نو دیکھیا ہے جنہاں نے توبہ کیتی ہے رمضان المبارک دے اندر اج تو بعد اسی شراب نہیں پیواں گے انہاں پھر ساری زندگی شراب نہیں پیتی. رمضان ہدایت ہے. کئیاں لوگاں نے توبہ کر لیاں نے کبیرہ گناہاں تو کئیاں لوگاں نے توبہ کر لیاں نے صغیرہ گناہاں تو. حضرات محترم رمضان بھی ہدایت ہے تو قرآن بھی ہدایت ہے. والفرقان فرق کردا ہے رمضان بھی فرق کردا ہے مومن بندیاں دے مابین تے غیر مسلمان دے مابین مومن بندیاں دے مابین تے مسلماناں دے مابین. حضرات محترم رمضان بھی فرق کردا ہے قرآن بھی فرق کردا ہے. بڑے لوگاں دے دل بدل دے ویکھے جنہ قرآن پاک دی ایک مرتبہ تلاوت کیتی ہے اللہ تعالیٰ نے انہاں دی دل دی دنیا بدل کر کے رکھ دیتی ہے. حضرات محترم دعا کرو اللہ تعالیٰ سانو اس مہینے اندر زیادہ تو زیادہ قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرمائے. حضرات محترم گجراں والے دے بڑے بڑے محدث گزرے نے بڑیاں کتاباں لکھیاں نے اللہ دے ولی میری جماعت اہل حدیث سے اللہ دے بزرگ نیک اللہ دے ولی گزرے نے جنہ دا نام ہے حافظ محمد محدث گوندلوی رحمت اللہ علیہ. انہاں دے متعلق میں پڑھیا ہے حضرت مولانا اسحاق بٹی رحمت اللہ علیہ دی کتاب اندر انہاں لکھیا ہے کہ حضرت حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ ایک دن دے اندر 10 پارے دی تلاوت کرتے. حضرات محترم سانو بھی قرآن پاک نال محبت کرنی چاہیے قرآن پاک نال دل لگا لینا چاہیے. حدیث پاک دے غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے نبی پاک علیہ السلام جد رمضان المبارک دی پہلی رات ہوندی جد رمضان المبارک دا چن ویکھ لیندے میرے پیغمبر علیہ السلام. سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام اپنا تہ بند اپنا شلوار والا کپڑا کس لیندے. کیوں کس لیندے؟ نبی
پاک علیہ الصلوۃ والسلام اللہ دی عبادت زیادہ تو زیادہ کرن لگ پیندے پہلے بھی 11 ماہ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دی عبادت اندر مشغول رہندے سن سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام مزید اللہ دی عبادت اندر لگ پیندے قرآن پاک دیاں تلاوتاں کردے سیدہ عائشہ فرماندیاں نے پیغام ساڈے میرے تے تواڈے واسطے قیامت تک آن والے لوگاں واسطے پیغام بڑا بڑا سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایڈا ایڈا لمبا سجدہ کردے مینوں شک پہ جاندا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی روح نہ پرواز ہو گئی ہوئے اے حدیث پاک سنن ترمذی اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سیدہ عائشہ نے فرمایا اللہ دے پیارے نبی جی تہاڈا تے گناہ ہی کوئی نہیں تسی کیوں ایڈا لمبا سجدہ کردے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا افلا یکون عبدا شکورا اے میری پیاری عائش کیوں نہ میں زیادہ تو زیادہ اللہ دے قرآن دیاں تلاوتاں کر کے کیوں نہ میں زیادہ تو زیادہ اللہ دے ہاں سجدے کر کے اللہ دا شکر گزار بندہ بن جاواں حضرات محترم ساڈے پیغمبر نے مینوں تے تانوں قیامت تک آن والے لوگاں نو پیغام دیتا ہے اور سنو کائنات والے او پیغمبر دی ساری رات مصلیاں دے گزردی ہے جس پیغمبر دا گناہ ہی کوئی نہیں جڑا پیغمبر معصوم عن الخطا ہے تے ساڈیاں ساریاں راتاں اللہ دیاں نافرمانیاں دے اندر گزردیاں نے دعا کرو اللہ تعالیٰ سانو تہجد پڑھن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سانو قرآن پاک نال دل لگی کرن دی توفیق عطا فرمائے مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر ایک سپارے تو صدقے میں قرآن دے ہر ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا اونا لئی بہاراں ہزاراں ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں میرے تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پاک اس بات دا اعلان فرماندا ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک دے غور کرنا آخری عظمت رمضان المبارک دی آخری فضیلت بیان کر کے میں اجازت چاہنا وہاں حضرات محترم دیاں بڑیاں عظمتاں جڑے میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی احادیث دے ذریعے امت محمدیہ دے لوگاں نو دسیاں ہیں آخری
آخری فضیلت تے میرا سلام۔ حدیث پاک صحیح بخاری اندر 1863 نمبر روایت سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک عورت آئی ہے، ایک عورت آئی نبی پاک علیہ السلام دے کول، ان دا نام ہے ام سنان نامی عورت آئی ہے نبی پاک علیہ السلام دی مجلس پاک اندر آگے کہہ دیئے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی میرا بڑا دل چاہتا ہے میں تواڈے نال مل کے حج کر لواں، تواڈے نال مل کے عمرہ کر لواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہاں۔ نبی پاک علیہ السلام ام سنان نامی عورت کہہ دیئے لیکن میں کسے حاجت دی بنا تے تواڈے نال عمرے تے نہیں جا سکی، لہذا میرے واسطے کی حکم ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا فَإِنَّ عُمْرَةً فِي رَمَضَانَ تَقْضِي حجتن۔ سیدنا حضرت عبداللہ بن عباس حضرات محترم سنیا جے 11 مہینیاں دی انیاں برکتاں نہیں جنیاں رمضان دیاں برکتاں نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے آن والی عورت، اے ام سنان نامی عورت میری گل سن، فَإِنَّ عُمْرَةً فِي رَمَضَانَ تَقْضِي حَجَّةً۔ نبی پاک علیہ السلام نے فرمایا رمضان المبارک دا مہینہ آن والا ہے، اس مہینے دے اندر اگر تو عمرہ کر لویں گی تے اللہ تعالیٰ تینو حج مقبول دا اجر عطا کر دے گا۔ حضرات محترم اگے جڑی حدیث دا ٹکرا ہے وہ حدیث پاک نے میرا ایمان ودا دیتا ہے۔ ایڈا پیارا کلام میرے پیغمبر نے کیتا ہے، ایڈی پیاری فضیلت بیان کی تھی رمضان المبارک دی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں جننے بھی تو انہوں رمضان المبارک دے فضائل دسے نے، رمضان دیاں عظمتاں دسیاں نے، رمضان دیاں برکتاں دسیاں نے، ساریاں حدیثاں دے خلاصہ اس حدیث پاک دے ٹکرے اندر ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا او حجتن معی، او حجتن معی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک مرتبہ رمضان المبارک دے مہینے اندر صرف ایک مرتبہ عمرہ کر لیندہ ہے او حجتن معی، وہ انجیے جوے اس بندے نے میں محمد نال مل کے حج مقبول کیتا ہے۔ کڈی بڑی فضیلت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مل کے حج کر لیا ہے، رمضان اندر عمرہ کرن دیئے فضیلت ہے۔ دعا کرو جی میں اسی اپنی اس مرکزی مسجد اندر بیٹھے ہیں، اے میں اللہ تعالیٰ سانو مکے تے مدینے اندر کٹھا فرمائے، اچھی آواز نال کہو آمین۔ مکے مدینے تو صدقے میں جاواں، مکے مدینے تو صدقے میں جاواں، تے دن راتی رب تو میں منگا دعاواں۔ مکے مدینے تو صدقے میں جاواں، تے دن راتی رب تو میں منگا دعاواں۔ مکے مدینے تے مکے دی آزان، سنی نا مدینے دی آزان، مکے دی آزان، مکے دی آزان، مدینے دی آزان، دلان دا سکون، مدینے دی آزان، دلان دا سکون، تے خاک مدینہ میں سرما بناواں۔ مکے مدینے تو صدقے میں جاواں، میرے اور تساں دے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ اطہر تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن پاک اس بات دا اعلان فرما رہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم من
قبلکم لعلکم تتقون۔ دعا ہے کہ میں طالب علم نے جو تواڈے سامنے روزے دے اجر دے متعلق رمضان المبارک دی عظمت اور شان دے متعلق تواڈے سامنے احادیث بیان کیتیاں نے، قرآن پاک اندر کچھ بیان کیتا ہے، اللہ تعالیٰ سانو ان دے مطابق رمضان المبارک دیاں ببرکت کڑیاں دے اندروں اے نیکیاں دا موسم بہار لٹن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔